حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وامتازوا اليوم أيها المجرمون اٹھ جا کے پڑھیں بڑی مشکل اٹھ عملاں دی سخت پرچول ہووے اوے اٹھ کم نہیں یارو سفارشاں دا سارا کم اوتھے تکڑی تول ہووے ایک بک انگریز بنائی تے دوجی بک دا نام قرآن ایک بک چ دنیا رل گئی تے دوجی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک اتے کم نہیں ہونا جتھے کم ہونا قرآن ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ بلکہ ٹکڑا میں تلاوت کر چکیا ہاں اس دے ضمن اندر اج دے خطبہ جمعہ دے چند پیغمبر دے فرمودات تساں حضرات دے گوش گزار کرانگا اللہ نے ایک قیامت دا دن دنیا تو بعد قبر دی زندگی تو بعد برپا کرنا ہے ایک وے عالم ارواح ایک وے عالم بطن ایک وے عالم دنیا اور ایک وے عالم برزخ اور ایک ہے عالم حشر یہ کنے جہان نے عالم ارواح ایک عالم بطن دو عالم دنیا تین اور عالم برزخ قبر چار اور عالم حشر پانچ یہ پانچ جہان نے
تے میرے محترم بھائیو، اسی عالم ارواح دا سفر بھی کر رہے ہیں، عالم وطن دا بھی، ہن عالم دنیا دا سفر ساڈا جاری ہے۔ یہ جڑا عالم دنیا ہے نا، اس دنیا دے بارے اللہ نے پوچھ کرنی، عالم ارواح دی پوچھ نہیں، عالم دنیا دی پوچھ کیجئے۔ اللہ پاک نے اے سانو دنیا تے امتحان دا کمرہ دیتا ہے، عالم دنیا، ان دے اندر اسی سارے پیپر پا رہے ہیں۔ اس امتحان دا پیپر اسی فل کر رہے ہیں دنیا تے۔ اس امتحان دا ماسٹر مائنڈ میرے اور تساں دے محبوب پیغمبر محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ امتحان لین والا کون ہے؟ الرحمن، رحمان ہے، جڑا پیپر تقسیم کر رہے ہیں، اس دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے صدقے جائیے اس پیغمبر تو جنہیں سوال بھی دس دیتے نے تے جواب بھی دس دیتے، آسان پیپر کرتا ہے دنیا دا۔ یہ ساڈی مرضی ہے، ویکھو نا طالب علم دے سامنے پیپر پیا ہوئے، سوال بھی پہ ہون جواب بھی پہ ہون، تے طالب علم پھر اس دے تے کی تبصرہ کرنا جنوں لکھنا ہی نہ آوے۔ جدے سامنے پیپر بھی موجود ہے، سوال دی پرچی بھی موجود ہے تے جواب بھی موجود نے، صرف انہیں قلم نو پکڑ کے لکھنا ہی۔ اگر وہ لکھ بھی نہ سکیا تو پھر وہ نالائق ہی ہویا۔ ساڈے سامنے قرآن موجود ہے، پیپر موجود ہے، پڑھ بھی سکنے ہاں، سن بھی سکنے ہاں۔ حالات قیامت بھی اللہ دے محبوب پیغمبر نے آگاہ کر دیتا ہے، علامات کبرا تے سغرا ساریاں دس دیتیاں پیغمبر نے، اور پھر پیپراں دے سوالات بھی دس دیتے، قیامت والے دن اے سوالات اور انہاں دے جوابات ایتھے فل کر کے جاؤ، نتیجہ قیامت نو نکلنا۔ تے میرے محترم بھائیو، قیامت والے دن دا ایک پیپر جڑا میں تسانو آج خطبہ جمعہ اندر بیان کرنا ہے، وہ ہے پل صراط۔ میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میرے تک حدیث پہنچی ہے، آپ نے فرمایا پل صراط بال نالو زیادہ باریک ہوئے گا، عقل نہیں مندی، پول ہوئے گا تے وال نالوں بریک ہوئے گا، عقل نہیں مانتی۔ لیکن نبی پاک نے کہا سمے نہ واتا نہ مننی پینی ہے۔ پیغمبر نے جو کہتا ہے پھر پیغمبر دی بات نو ہیلے بہانے لگا کے تے رد نہیں کیتا جائے گا، بلکہ اس بات نو منیا جائے گا، ورنہ بندہ ایمان تو خارج ہو جائے گا۔ نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک پل جہنم دے اوپر رکھیا جانا ہے۔ پل صراط کا معاملہ بڑا سخت ہے، اور جس شخص نے جتنے گناہ کیتے ہون گے اتنی ہی سپیڈ دے نال گزرے گا، اتنی سلو سپیڈ ہوئے گی، نیکیاں ہون گیاں سپیڈ تیز ہوئے گی، گناہ ہون گے سپیڈ کٹ جائے گی۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک وقت آئے گا سارے ہی گزرن گے مگر وہ نہیں گزر سکے گا جس بندے نے اللہ نال شرک کیتا ہوئے، ان دا جام ہو جانا پیر، وہ گزر ہی نہیں سکنا، یا کہ وہ گرے گا نیچے جہنم میں، اوپر پل وے اور بڑھدیاں اگ جڑی اودیاں لاٹاں نے۔ لیکن میرے بھائیو اس آگ تو بچن واسطے میرے محبوب نے فرمایا جڑا بندہ پڑھ گیا خالصتاً ہو کے اس مفہوم نو سمجھ گیا لا الہ الا اللہ، وہ بندہ اس پل تو آسانی نال گزرے گا۔ دعا کیجئے اللہ سانو سارے انو آخرت دے معاملے دے اندر کامیابیاں نصیب فرمائے، اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وامتاز اليوم ایھا المجرمون، فرمایا مجرموں آج دے دن الگ ہو جاؤ، آج دے دن الگ ہو جاؤ، میں رب دا پیغام تانوں مل گیا ہے۔ وامتاز اليوم ایھا المجرمون، اللہ فرماندے نے قیامت والے دن اسی مجرمانوں نیکاں دی صف دے وچوں الگ کر دیاں گے، بے نمازاں نوں نمازیاں دی صف وچوں الگ کیتا جائے گا۔ وامتاز اليوم ایھا المجرمون، چغل خوراں نوں نیک بندیاں دی صف دے وچوں الگ کیتا جائے گا، بدکاراں نوں نیکاں وچوں الگ کیتا جائے گا، مشرکاں نوں نیکاں دی صف وچوں الگ کیتا جائے گا۔ میرے پیغمبر فرماندے نے، آپ نے فرمایا لوگوں پھر اللہ پاک ایک نظام قائم کرے گا قیامت والے دن۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا ایک دن رو رہی نے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابو داؤدی حدیث ہے، میرے پیغمبر فرماندے نے ما یبکی کا کل تو ذکرت النار فبکیت فبکیت، اما نو نبی پاک فرماندے نے عائشہ کیوں رو رہی ہیں، رون دی وجہ کی ہے؟ تے ماں عائشہ فرماندیاں نے سونیا محبوبہ مینو اج جہنم دی اگ یاد آ گئی ہے، مینو جہنم دی اگ نے روا دیتا ہے، مینو جہنم دے بڑک دے عذاباں نے روایا ہے۔ تے اما فرماندیاں نے سونیا محبوبہ یہ تے فرماؤ نا، میرے پیغمبر دی زوجہ محترمہ عرضاں کردیاں نے سونے محبوب پیغمبر جی یہ تے فرماؤ نا، جدو قیامت دا دن ہونا وے، جدو سورج سے سوا نیزے تے آنا وے، جدو زمین تپ کے تانبے دی ہونی ہے، جدو جناب پوری جناب نظیم زمین دا نظام درم برم ہونا ہے، زمین تے آسمان دا پتہ نہیں چلنا، جدو آسمان دا نظام ستارے چڑھ چکے ہون گے، جدو جناب چاند بھی آ جائے گا، جدو زمین ٹکڑے اندر ونڈی جائے گی۔ سونے ہوئے تے دسو قیامت والے دن تسی اپنے اہل خانہ نو بھی یاد رکھو گے کہ نہیں رکھو گے؟ تے میرے پیغمبر فرماندے نے عائشہ بڑی مشکل بات ہے، تین جگہ تے کوئی کسے نو یاد نہیں رکھے گا، تین جگہ تے کوئی بھی کسے نو یاد نہیں کرے گا، حتیٰ کہ میں محمد بھی بھول جاواں گا اپنے اہل خانہ نو صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی فرماندے نے پہلا مقام فرمایا عند المیزان، عائشہ جدو میزان لگایا جانا ہے ادو بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا، جدو ترازو دا جناب پلڑا لایا جانا لوگاں دے سامنے ادو بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ میرے نبی فرماندے نے حتیٰ کہ معلوم ہو جائے ایک دوسرے نو کو دیاں نیکیاں بڑھ گئیاں کہ دے گناہ بڑھ گئے، اللہ دے پیغمبر فرماندے نے میزان دے موقع تے بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا، میں محمد بھی اپنی امت نو یاد تانوں بھی میں اپنے گھر والیاں نو بھی یاد نہیں کراں گا۔ اور میزان کیے میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ پاک ایک ترازو لے کے آئے گا، جس ترازو دے اندر نیکیاں بھی رکھیاں جانیاں نے، جس ترازو دے اندر گناہ بھی رکھے جانے نے، جس ترازو اندر نمازاں تولیاں جان گیاں، جس ترازو اندر تہجداں تولیاں جان گیاں، جس ترازو دے اندر نوافل تیرے میرے تولے جانے نے، جس ترازو دے اندر جھوٹ بھی رکھے جان گے تے غیبتاں بھی رکھیاں جان گیاں، جس ترازو دے اندر اوے میرے سونےو میری تیری ایک ایک بدی رکھی جائے
جائے گی تے ایک ایک نیکی رکھی جائے گی۔ میرے آقا فرماتے نے اوتھے قیامت والے دن ایسے بھی ہون گے جنہاں نو رونا بھی پوے گا تے جنہاں نو مسکرانا بھی پوے گا۔ جڑے ترازو دے کول آن گے کئی تے روندے جان گے تے کئی مسکراندے چہرے بھی ہون گے۔ میرے پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ایک مفلس بندے نو لے کے آیا جائے گا۔ مفلس بندہ کون ہے؟ آقا فرماندے نے اس بندے دی جنت دا اعلان ہو چکیا ہوئے گا تے اللہ دے پیغمبر فرماندے نے رب نو بس جنت وال ٹورن دا اعلان کر چکیا ہوئے گا۔ جویں میں اگلے پاسے حدیث دا نقل کیتا ہے اور تانوں مختصر دا واقعہ بھی سناواں۔ اے بندہ کنا غریب ہے، اے دے کول نمازاں وی نے تے پھر بھی غریب ہے۔ اے دے کول قیامت والے دن تہجداں دا بھی عمل ہوئے گا تے پھر بھی غریب ہوئے گا۔ قیامت والے دن اللہ دے پیغمبر فرماندے نے نمازاں لے کے آئے گا، قرآن دیاں تلاوتاں لے کے آئے گا۔ اے قیامت والے دن بڑے بڑے پہاڑ جننے عمل تے نیکیاں لے کے آئے گا، لیکن قیامت والے دن دیاں نیکیاں دے کام آن گیاں نہیں آن گیاں۔ کیوں نہیں آن گیاں؟ او میرے سونےو غور کرو، کیوں نہیں آن گیاں؟ جڑے اسی ایک دوسرے دیاں چگلیاں کرنے ہیں نا، اے ساڈیاں نیکیاں دی بربادی لتھن ڈئی۔ منہ تے اسی ایک دوسرے دے ہونے ہاں تے جا کے تے اللہ دی قسم اگلے دی بندے دی تباہی لا دینے ہیں۔ ساڈیاں نمازاں سانو کی فائدہ دین گیاں جدوں اسی ایک دوجے دیاں جڑاں وڈاں گے؟ نمازاں بھی پڑھ کے گیا ہوئے گا تے بندہ چگلیاں تے غیبتاں بھی کر کے گیا ہوئے گا۔ نمازاں بھی ادیاں ہون گیاں تے گالیاں بھی یہ پلے ہون گیاں۔ میرے آقا فرماندے نے ترازو دے کول بندہ آئے گا تے ادھر بندہ دوڑدا جائے گا ایک تے اللہ دے نبی فرماندے نے دا اعلان جو جنت وال ہو چکے آئے تے ایک بندہ آئے گا، نا ربا سونے اینو جنت اندر بھیجی نہ اے دا میرا حساب برابر کر دے۔ اللہ دے نبی فرماندے نے بندہ کہے گا یا اللہ نے مینوں قتل کیتا سی۔ اچھا فرمایا تو اپنے گناہ اے دے تے سٹنا تے دیاں نیکیاں چکنا تے تو ٹر جا۔ تے حتیٰ کہ میرے پیغمبر فرماندے نے ایک اور بندہ آئے گا، یا ربا سونے اس بندے نے فلاں غلطی تے کمی میرے نال کیتی ہے، ایدیاں نمازاں گئیاں ویکھدیاں اس بندے نے کسے نو قتل بھی کیتا ہوئے گا تے کسے دی چگلی بھی کیتی ہوئے گی۔ میرے پیغمبر فرماندے نے فَطُرِحَتْ فِي النَّارِ، بندہ اپنیاں زبان دیاں کمیاں دی وجہ تو اپنیاں نیکیاں گوا لوے گا، اپنیاں نمازاں گوا لوے گا، اپنیاں تہجداں دے سرے چڑھ جائے گا قیامت والے دن۔ کیا ساڈی زبان روک نہیں سکتی؟ تاں تے اللہ دے پیغمبر فرماندے نے نماز بے حیائی تو تے ہر گناہ تو منع کر دیے۔ اوے اس نیکیاں دا کیا فائدہ جس نیکیاں دے ذریعے تو جنت اندر جا نہیں سکے گا۔ دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے اندل میزان تے دوسرے نمبر تے فرمایا جدوں نام اعمال لوگاں دے ہتھی پھڑایا جانا میں ادوں کوئی کسے نو یاد نہیں کرے گا، حتیٰ کہ معلوم ہو جائے اے دے دائیں ہاتھ وچ نام اعمال پکڑایا جائے گا کہ بائیں ہاتھ دے اندر۔ میرے پیغمبر فرماندے نے تے قیامت والے دن کئی تے ایسے ہون گے اپنے نام اعمال نو پکڑ کے کہن گے ہاؤ مقرؤ کتابیا، ہاؤ مقرؤ کتابیا، آؤ لوکو ویکھو اج اللہ پاک نے میرا رزلٹ جڑا وے کامیاب کر دیتا ہے۔ آؤ مقرؤ کتابیا، پنجابی دا ترجمہ آؤ مقرؤ کتابیا، آؤ لوکو ویکھو اج میں کامیاب ہو گیا ماں، اج میں کامیاب ہو گیا تے رب نے مینوں سجے ہاتھ وچ اعمال نامہ پکڑایا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے تیسرے نمبر تے وَإِنْدَ الصِّرَاطِ، قیامت والے دن جدو پل صراط تو بندہ
معاملہ گزرے گا ادو بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ میرے محبوب پیغمبر دی اگلی حدیث مسلم کتاب الایمان چوندی ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے محبوب نے فرمایا وَيُضْرَبُ الصِّرَاطُ بَيْنَ ظَهْرِ جَهَنَّمَ فَأَكُونُ أَنَا وَأُمَّتِي أَوَّلًا۔ روایت صحیح مسلم کتاب الایمان دے اندر آندی ہے، میرے محبوب نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک پل صراط نو جہنم دے اتے رکھ دے گا، جہنم دے اوپر پل نو رکھیا جائے گا تے میرے پیغمبر فرماندے نے سارے رسولاں وچوں میں محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو لے کے تے سارے نالوں پہلا اینو عبور کراں گا۔ فرمایا میں اپنی امت نو سارے نبیاں وچوں رسولاں وچوں پہلے لے کے میں اس نو عبور کر لاں گا۔ تے میرے پیغمبر فرماندے نے جدوں میں عبور کراں گا تے کسے دی جرت نہیں ہوئے گی اللہ دے ہاں کو شفاعت کرے، بلکہ سارے جملے بولن گے اللہم سلم سلم، اللہ اج میری زندگی بچ جائے تے اللہ تے مینوں سلامتی چاہیے۔ اگلی حدیث ہے روایت ترمذی اندر میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو موسیٰ شریف فرماندے نے نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے مینوں اختیار دیتا گیا ہے، مینوں اس چیز دا اختیار دیتا گیا ہے میں شفاعت کراں یا اپنی امت نو جنت دے، میں شفاعت کراں یا میں ایک دعا کراں جڑی دعا اللہ پاک نے ہر نبی نو دنیا تے عطا کیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے میں شفاعت کراں یا ادھی امت نو جنت دے اندر لے کے جاواں۔ میرے محبوب پیغمبر فرماندے نے تے میں شفاعت نو قبول نہیں کیتا، میں شفاعت نو قبول کیتا ہے ادھی امت والا معاملہ چھوڑتا ہے۔ اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ دو گلاں نہیں، یا شفاعت کر لیجیے اپنی امت دی تے یا ادھی امت نو جنت اندر لے جاؤ تے آدھی امت والی میرے نبی نے فرمایا بات نو چھوڑ دیتا ہے تے میں شفاعت نو اختیار کیتا ہے، قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر فرماندے نے میں شفاعت کراں گا تے قیامت والے دن اللہ پاک میری دعا جڑی میں سانب کے رکھی گے اللہ میری قبول کرے گا، اور میری دعا دے ذریعے شفاعت دے ذریعے میری امت دے اکثر افراد زیادہ تر لوگ میری امت دے اندر میری شفاعت نہ جنت داخل کیتے جان گے۔ تو جو فرمائیے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے 9-10 قسم دے بندے ایسے نے جڑے پل صراط دے اتوں گزرن گے، انہاں دیاں قسماں 9-10 قسم دیاں نے۔ پہلے نمبر تے میرے پیغمبر فرماندے نے کہ طبقہ پل صراط دے اوپر آئے گا جڑے نمازاں پڑھن والے ہون گے تے اللہ تے توکل کرن والے ہون گے۔ اللہ دے پیغمبر فرماندے نے پل چپکن دی دیر نہیں ہوئے گی تے اللہ انہاں نوں پل صراط کراس کرا دے گا، روایت مسلم دے اندر۔ اور دوسرا طبقہ آئے گا میرے پیغمبر فرماندے نے بجلی دی رفتار دے نال پل صراط نوں کراس کرن گے۔ اور تیسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے بعض لوگ آن گے جڑے تیز گھوڑیاں دی رفتار دے نال پل صراط نوں کراس کرن گے۔ اور چوتھے نمبر تے میرے پیغمبر فرماندے نے بعض پرندیاں دی رفتار دے نال پل صراط نوں کراس کرن گے۔ یہ روایت صحیح ہے کو میں قصہ کہانی نہیں بیان کر رہا۔ اور جناب 5ویں نمبر تے میرے پیغمبر فرماندے نے بعض ہوا دی رفتار نال پل صراط نوں کراس کرن گے۔ اور جناب آگے میرے پیغمبر نے فرمایا 6 نمبر تے بعض بندے اونٹاں دی رفتار دے نال پل صراط نوں کراس کرن گے، اور بعض خیر وفیت دے نال او ایویں جویں بندہ ٹردا جاندا ہے انج گزر جان گے پل صراط تو۔ اور اگے میرے پیغمبر فرماندے نے اگے 8ویں تے 9ویں نمبر والے بندے بڑے ہی سست ہون گے تے انہاں نوں بڑیاں جناب امداداں دی لوڑ ہوئے گی۔ میرے نبی فرماندے نے بعض زخمی کیتے جان گے پل صراط تے، او کئی گزرن گے آسانی دے نال تے کئی زخمی ہو کے ڈگدے ٹھیندے گزر جان گے۔ اور 9ویں نمبر تے میرے پیغمبر فرماندے نے بعض ٹھوکراں کھا کھا کر
کے پل صراط دے اوپر گزرن گے میرے پیغمبر فرماندے نے تے بعض ایسے ہون گے جنہاں نو پل صراط دے تو گزریا نہیں جائے گا جڑے پل صراط تو گزر ہی نہیں سکن گے میرے نبی فرماندے نے کیڑے ہون گے اے او ہون گے جنہاں رب نو وی الہ منیا ہوئے گا تے رب دیاں نعمتاں نو کھا کر کے اللہ پاک دی توحید نو چھوڑیا ہوئے گا اے او لوگ ہون گے جنہاں دا نام رب نے مشرک پایا ہے جنہاں رب کولوں بھی منگیا ہوئے گا تے دوسرے تیسرے کولوں بھی سوال کیتا ہوئے گا میرے پیغمبر فرماندے نے یاد رکھو مشرک بندہ واللہ اللہ دی قسم پل صراط دے تو گزر ہی نہیں سکے گا مشرک بندہ نہیں گزرے گا دعا کرو اللہ توحید دا پکا سانو دائی اللہ بنا دے توحید میرے بھائیوں کوئی چھوٹی جی نعمت ہے اللہ جاندا توحید والی نعمت پوچھنیاں انہاں نو پتہ ہی نہیں توحید دی تعریف دا تے انہاں بیچاریاں نو کی جڑے قبراں تے دھکے کھاندے پھردے نے میرے پیغمبر فرماندے نے بندہ مشرک جڑا ہے او پل صراط تو گزرے گا تے میرے پیغمبر فرماندے نے جن نے کیا من قال لا الہ الا اللہ میرے پیغمبر فرماندے نے او پل جھپکن دی دیر ہوئے گی تے او پل صراط کراس کر جاوے گا جنہیں پڑھیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ دا معنی کی پڑھتے تے اسی سارے ہیں نا لا الہ الا اللہ لا الہ الا اللہ آؤ میں تھوڑا کو سمجھاواں اس دا مفہوم لا الہ الا اللہ کوئی الہ نہیں مگر لا الہ الا اللہ کوئی مشکل کشا نہیں مگر اللہ لا الہ الا اللہ اللہ نے لا دی تلوار لا کے تے سارے دی نفی کر دیتی ہے سارے جناب ملنگ بچ آ گئے لا الہ الا اللہ کوئی حاجت روا نہیں مگر اللہ لا الہ الا اللہ کوئی تیاں نہیں دیندا مگر اللہ دیندا ہے لا الہ الا اللہ کوئی بیٹے نہیں دیندا مگر اللہ دیندا ہے لا الہ الا اللہ کوئی اعلان جناب آدم پیغمبر دا لا الہ الا اللہ آدم صفی اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ جناب عیسیٰ روح اللہ اے پھر کلمہ توحید ہر نبی دی نبوت نال اٹیچ ہوندا آیا چلدیاں پہنچیا کتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر تک پھر کلمہ توحید پہنچی ہے اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور لوگوں قیامت والے دن سارے انہوں پہلا ادھر پل صراط ادھر جہنم دے میرے امتی ہون گے اگلے پاسے میں محمد کھڑا ہوواں گا صلی اللہ علیہ وسلم میں محمد پل صراط دے اگلی سائیڈ تے کھڑا ہوواں گا تے میرے پیغمبر فرماندے نے میں اپنے امتیاں دے واسطے اللہ پاک دے سامنے شفاعت دی اجازت منگاں گا تے میرے نبی فرماندے نے جنی دیر تک میری ساری امت پل صراط تو گزر نہیں جائے گی میں پل صراط دا رستہ چھوڑاں گا ہی نہیں میرے پیغمبر فرماندے نے جب تک میری ساری امت نہیں گزر جائے گی میں پل صراط تو ہٹاں گا ہی نہیں سبحان اللہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اینا مہربان پیغمبر تے ہون کی ہون لگا ہے اگے تو جو فرماؤ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تے جنہ دی میں شفاعت کرنی ہے او بھی چند طبقے ہون گے میرے نبی فرماندے نے پہلے نمبر تے پہلا طبقہ جڑے جناب جنہ دی میں شفاعت کراں گا او میری شفاعت دی بدولت لوگ ہون گے جڑے بغیر حساب و کتابوں جنت نو جان گے
انہاں دا حساب نہیں لیا جائے گا پر انہاں نو میری شفاعت پھر بھی نصیب ہوئے گی۔ اور دوسرا طبقہ میرے پیغمبر فرماتے نے جنہاں دا حساب ہوئے گا لیکن انہاں دے اعمال نامے جناب میزان دے اندر بھاری ہو جان گے، انہاں دیاں نیکیاں وزنی ہو جان گیاں۔ میرے پیغمبر فرماندے نے پھر میں انہاں دی بھی شفاعت کراں گا تے کچھ ایسے لوگ ہون گے جنہاں دیاں برائیاں تے جنہاں دیاں نیکیاں برابر ہو جان گیاں، نیکیاں بھی اونیاں ہو جان گیاں، برائیاں بھی اونیاں ہو جان گیاں۔ میرے پیغمبر فرماندے نے عراف والے لوگ ہون گے، مقام عراف نہ جہنم تے نہ جنت، جنت تے جہنم دے درمیان والی جگہ نو اللہ نے مقام عراف دا نام دتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے نہ ایتھے جہنم دا عذاب ہوے گا تے نہ جنت دیاں نعمتاں ہون گیاں، میرے بلکہ وہ رحمت الہی دے طلبگار ہون گے۔ میرے نبی فرماندے نے آخر رب جدو جنت دے اندر جنتیاں نو بھیج چکے ہون گے، جہنم دے اندر جہنمی جا چکے ہون گے تے میرے پیغمبر فرماندے نے پھر ایک جناب جانور دی شکل دے اندر ایک جناب صورت نو لے آندا جائے گا۔ میرے نبی فرماندے نے یا اے جس طرح بکرے دی شکل ہوندی ہے اس صورت نو لے آندا جائے گا تینو سارے دے سامنے ذبح کر دتا جائے گا، اے دا نام موت ہوئے گا، موت ہوئے گا۔ رب قیامت نو موت نو بھی موت دے دے گا، لو اج تو بعد کسے نو موت نہیں آئے گی۔ جڑے جنت اندر ٹر گئے نے ہمیشہ ہمیشہ واسطے رہن گے، جڑے جہنم دے اندر چلے گئے نے وہ بھی ہمیشہ ہمیشہ واسطے رہن گے۔ تے میرے نبی فرماندے نے تے جڑے مقام عراف والے ہون گے اے اللہ دی رحمت دی طلبگار، اللہ دی رحمت دی امید لگا کر کے بیٹھے ہون گے تے میرے نبی فرماندے نے پھر میں مقام عراف والیاں دی شفاعت کراں گا۔ لا ربا سونے ہن جنتی جنت اندر ٹر گیا نہیں، جہنمی جہنم دے اندر تے یا اللہ جڑے مقام عراف والے نہیں انہاں تے بھی رحم کر دے، جنہاں دیاں نیکیاں بھی برابر نے تے جنہاں دے گناہ بھی برابر نے۔ روایت صحیح مسلم دی دعا کرو اللہ پاک سانو سارے انو جنت دی پہلیاں صفاں دی حاضری نصیب فرما دے۔ مقام عراف ہے لیکن ایتھے بندے نو کوئی تکلیف تے نہیں ہوئے گی تے سکون بھی نہیں ہوئے گا تے اللہ دے نبی فرماندے نے میں رب نو وعدہ یاد کراواں گا والا سوف یعطیک ربک فترضا، سونیا ربا تو کیا سی کہ میں تینوں راضی کر دینا ہے تے اج مقام عراف والیاں دے بارے سونیا کچھ فرما۔ میرے نبی فرماندے نے میں پھر بکاں گا رب امتی اللہ کچھ خیال کیجئے، اللہ اللہ نبی میرے حوصلہ، اللہ اللہ نبی میرے حوصلہ، بیریاں تھلے بھی چادراں بچھون داریا، اللہ اللہ او کدی روندا سی بہ کے او یارا دے وچ، او کدی روے کلا جا جا کے گاراں دے وچ، او کنا احساس، او کنا احساس امت دا سی پیر نو ساری عمراں تا رب نو منوندا اللہ اللہ۔ میرے نبی فرماتے نے پھر اللہ پاک میرے اس جملے نو میرے پیغمبر فرماتے نے رب دہرائے گا والا سوف یعطیک ربک فترضا، اللہ فرمائے گا سونے میں واقعی میرے وعدے سچے نے، میں تینوں اج دے دن والا سوف یعطیک ربک فترضا راضی کرم دا وعدہ کیتا ہے۔ سونے محبوبہ بولنا تو کی چاہنا ہے، اللہ فرمائے گا سونے ہن اگے میں کی کراں جنتی جنت اندر جہنمی جہنم اندر، ربا سونے عراف والیاں نو بھی
معاف کر تے نہ تے بھی رحم کر اللہ سونے نیکیاں بھی برابر کہندا ہے سونے محبوبہ انہاں دیاں نیکیاں بھی برابر نے انہاں دے گناہ بھی برابر نے انہاں نال ہن کی سلوک کیتا جائے تے اللہ پاک دے پیغمبر فرماندے نے میں کہاں گا یا اللہ لا تقنطو من رحمت اللہ میں اللہ پاک دیاں رحمت والی آیاتاں رب نو یاد کراواں گا اللہ تو آپ آکھیا میری رحمت تو امیدوار رہنا میری رحمت تو نہ امید نہیں ہونا تے سونیا ربا تیرا قرآن سچا ہے تے تیرے وعدے بھی سچے نے تے میرے نبی فرماندے نے اللہ پاک دی رحمت جوش دے اندر آئے گی اللہ پاک فرمائیں گے میرے سونیا محبوبا آ جڑے عراف والے بیٹھے نہیں جا سونیا سارے دے سارے جنت دے اندر لے جا میں انہاں نو بھی معاف کر دیتا ہے میں انہاں نو بھی معاف کر دیتا ہے اور میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہاں جہنم دے اندر جڑے لوگ جہنم دے اندر جان گے کئی نیکیاں تے گناہاں دی وجہ تو میرے محبوب پیغمبر فرماندے نے تزلزل دا شکار ہون گے گناہ تے نیکیاں کئیاں دیاں گناہاں تو تھوڑیاں ہون گیاں تے وہ بھی بندے پریشان ہون گے روایت جناب صحیح ہے اللہ دے نبی فرماندے نے کئیاں دیاں نیکیاں تھوڑیاں ہون گیاں گناہ بڑے بڑے ہون گے تے اے بھی بندے میری شفاعت دے نال جنت دے اندر داخل کیتے جان گے اور میرے پیغمبر دی اگلی حدیث آپ فرماندے لکل نبی دعوت مستجابت میرے پیغمبر فرماندے نے ہر نبی واسطے ایک مقبول دعا ہے تے جڑی دعا نو کرن دا اللہ نے حکم دیتا ہے تے میرے نبی فرماندے نے تے او دعا نبیاں ساریاں نے دنیا تے کر لئی ہے اللہ پاک نے مقبول شدہ دعا ہر نبی نو اختیار دیتا ہے یعنی کہ ایک نبی نو اللہ پاک نے ہر نبی تے پیغمبر نو ایک دعا کرن دا اللہ پاک نے آرڈر دیتا ہے اور ایک دعا کرن دی اللہ نے آسانی دیتی ہے اور کھول دے دیتی ہے جو میرے نبیا منگ لے منگ لے منگ لے تے میں تینوں عطا کر دیاں گا اے ہر نبی نال ہر رسول ہر نبی تے رسول نے دعا دنیا تے منگ لئی ہے تے میرے پیغمبر فرماندے نے دعوت مستجابہ میرے پیغمبر فرماندے نے میں دعا محفوظ کر لئیے تے میں دنیا تے نہیں منگی قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک دے پیغمبر فرماندے نے میں قیامت والے دن واسطے اپنے امتیاں دی شفاعت واسطے دعا نو محفوظ کر لیا ہے تے قیامت والے دن رب نو میں یاد کراواں گا ایسے دعا دے بدلے اللہ میرے پیغمبر دی شفاعت امت دے حق وچ قبول کرے گا وہ کدی روندا سی بہ کے او یاراں دے وچ کدی روے کلا جا جا کے گاراں دے وچ کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمراں تا رب نو مناوندا رہیا میرے پیغمبر فرماتے نے میں دعا محفوظ کیتی ہے وہ دعا میں دنیا تے نہیں منگی میں قیامت نو منگاں گا میں قیامت نو منگاں گا تے جدوں میں رب دے سامنے منگاں گا تے ساری امت نو ہی لے جاؤں گا پھر ساری امت دعا دے بدلے میری جنت وچ جائے گی الا مگر جنہیں شرک کیتا ہوئے گا جنہیں بدعتاں کیتیاں ہون گیاں وہ جنت وچ میری شفاعت دے بدلے بھی نہیں جا سکے گا اور یاد رکھو میرے بھائیو شفاعت بے نمازاں دی ہوئے گی شفاعت جناب جڑے بندے دنیا تے گناہگار ہون گے الا مگر اللہ دے پیغمبر فرماندے نے میں سارے امتیاں گناہگاراں دی شفاعت کراں گا لیکن مشرک دی شفاعت بھی رب میری قبول کرے گا بدتی دی شفاعت بھی رب دے پیغمبر فرماندے نے بدتی بندے دی جڑی شفاعت نہ کیتی ہوئے گی اول تے اللہ دے نبی نے کرنی کوئی کیونکہ نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے جدوں ایک گروہ آئے گا تے انہاں دے 5 کلیان چمک دے ہون گے 5 کلیاں دا پتہ وضو دے ادا چمک دے ہون گے تے نبی پاک فرمان جدوں او میرے ہاؤس تے آن گے تے اللہ دے پیغمبر فرماندے نے درمیان اندر دیوار آ جائے گی جبریل کہے گا
آپ فرماندے نے سونے جبریل تے میرے ہی نے جنہ دے 5 آیات آزاد کلیان چمک دے پینے میرے نبی فرماندے نے میں اپنے امتیاں نو حوض کوثر تو آزاد چمکن تو پچھاڑاں گا انہوں نے آزاد چمک دے ہون گے لیکن ایک ایسا بھی گروہ آئے گا جنہ دے درمیان دیوار آ جائے گی انہوں نے تے میرے درمیان دیوار آئے گی تے میں کہاں گا جبریل تے میرے ہی نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جبریل کہے گا سنیا تیرے نہیں انہوں نے تیرے جان تو بعد تیرے دین دا نقشہ بدلیا انہوں نے تیرے جان تو بعد نمازاں دا نقشہ بدلیا انہوں نے تیرے جان تو بعد روزے بدلے انہاں دین اندر وعدہ گھاٹا کیتا نمازاں نو اگیوں پچھوں بدلے بدلیا ازانہ بدلیاں تے اینا بدلیاں اے او سونیا اے تیرے نہیں تے میرے پیغمبر فرماندے نے میں کہاں گا سوہکن سوہکن جاؤ دفع ہو جاؤ دور ہو جاؤ تے اے کیڑے ہون گے اے بدعتی لوگ ہون گے بدعتی لوگ ہون گے تے یاد رکھو بدعتی ہوندے کیڑے نے جنہاں نے اپنی مرضی نال دین دے اندر وعدہ بھی کیتا تے بولو گھاٹا بھی میرے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا ہن مثال میں دینا آپ فرماندے نے قیامت والے دن جڑا بندہ اذاناں دا جواب دے گا او بھی میری شفاعت دا حقدار ہوے گا اذا سمعتم المؤذن فاذن ہن ادھر توجہ میرے ول آپ فرماندے نے جدوں مؤذن اذان دے نا اونج کہو جویں مؤذن کہندا ہے اذا سمعتم المؤذن فاذن اللہ اکبر کہے تے اللہ اکبر کہنا ہے اشہد ان لا الہ الا اللہ کہے تے اشہد ان لا الہ الا اللہ حی علی الصلاۃ دی جگہ تے لا حول ولا قوت تے میرے پیغمبر فرماندے نے جدوں مؤذن اذان دے لوے ثم صلوا علیہ اذان بعد وچ دینی ہے تے پہلا میری ذات تے درود پڑھنا ہے یہ ترجمہ کیوں جی ہوئی ترجمہ ساڈے تے بیلی انجی کیتی جاندے جنہاں نے محمد رسول اللہ دی حدیث نو بدل دیتا ہے لیکن اپنا عمل تے سیاپا نہیں بدلیا انڈیا پاکستان چنج ہوندا کہ نہیں تے درود بھی نقلی درود جدا میرے محمد دے نال تعلق ہی نہیں اب بھابی سنی بریلوی دا جھگڑا نہیں اللہ دی قسم مینوں تسی پکڑ کے لا سکدے ہو منبر تو جے میں نبی پاک تو ہٹ کے ایک گل بھی کراں میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ بعد چ پڑھدا ہے اللہم صلی علی محمد سبحان اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی ابراہیم انکا حمید مجید میرے پیغمبر فرماندے نے بعد دے اندر میرے تے مقام محمود والی دعا پڑھدا ہے تے میرے پیغمبر فرماندے نے اذان دا جواب دین والا بندہ درود بعد اندر پڑھن والا اور بعد اندر میرے تے مقام محمود والی دعا منگن والا قیامت والے دن آئے گا میں دی شفاعت کر دواں گا اللہ میری شفاعت نو قبول کر کے تے اس بندے نو معاف کر کے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا تے ساڈے مسلماناں نے پیغمبر دی حدیث بھی سلامت رکھی تے رہن دتی کوئی نہیں اس حدیث نال بھی وعدہ گھاٹا تے دھوکھا ساڈے پاکستانیاں تے انڈیا دے بندیاں نے کیتا ہے میرے نبی نے فرمایا اذان دینی ہے تے بعد اندر ثم صلو علیہ بعد اندر درود پڑھنا ہے تے ساڈے بیلی پہلا ہی پڑھی جاندے نے تے او پڑھدے نے جدا نبی پاک نال دور دور نال تعلق ہی کوئی نہیں یاد رکھو قیامت والے دن کام وہی ہونا جے عمل جڑا سودا بالکل صاف ہویا ایتھے سونے دے نال تسی تانبا لا جیو تے او تانبا لان گے کہ نہیں کوئی لویا لے جو تے کہو سونا ہے تے او کہن گے بھی یہ سونا من لین گے کیوں نہیں منن گے سونا ہے ہی نہیں تے قیامت والے دن ایک پٹھی لگی ہے جدا نام ہے محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم پٹھی لگی ہے جڑا عمل قابل قبول ہوئے گا وہی جناب تیرے واسطے جنت جان دا سبب بنے گا. او اگے توجہ فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے روایت مسلم دے اندر آندی ہے آپ فرماندے نے قیامت والے دن میں آدم دی اولاد دا سردار ہوواں گا اور میری قبر پھٹے گی سارے نالوں پہلا میں شفاعت کراں گا اور سب تو پہلا اللہ نبیاں وچوں میری شفاعت نو قبول کرے گا. اور آگے توجہ فرمائیے اگلی حدیث ابن ماجہ دی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میری شفاعت قیامت والے دن میری امت دے کبیرہ گناہ کرن والیاں واسطے بھی ہوئے گی جڑے کبیرہ گناہ کردے ہون گے. میرے پیغمبر فرماندے نے کہ صغیرہ گناہ ایک کبیرہ گناہ اے نہیں بھی ہن تسی گناہ بڑے کیتی جائیے آپاں تے شفاعت نبی پاک نے جو کر لینی ہے. نا نا میرے پیغمبر فرماندے نے ایسے امتی ہون گے جنہ دے دنیا تے جان بوجھ کے نہیں جنہ کو جناب انجانے دے اندر گناہ ہو گئے ہون گے میں انہاں واسطے بھی شفاعت کراں گا. اسعد الناس بشفاعت یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصتا من قلبہ او نفسہ. میرے پیغمبر فرماتے نے جن نے خالص ہو کے پڑھے اللہ الہ الا اللہ میرے نبی فرماندے نے دلوں بھی پڑھیا ٹھڈوں بھی پڑھیا زبانوں بھی پڑھیا دماغوں بھی پڑھیا دلوں بھی پڑھیا تے دماغ تو بھی پڑھیا لا الہ الا اللہ. میرے پیغمبر فرماندے نے خالص قیامت والے دن لا الہ الا اللہ دے پیروکار دی بھی میں شفاعت کراں گا. میرے مصطفیٰ نے اگے فرمایا روایت صحیح مسلم اندر اور بخاری دے اندر اور اے تو پہلا بات سن لو میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن کچھ ایسے بھی لوگ ہون گے جنہاں نو قیامت والے دن اللہ پاک فرمائے گا میرے نیڑے ہو جاؤ. اللہ اپنے بندے نو اپنے دامن دے اندر لے لوے گا. اے گل ہن بڑی سنن والی حدیث سنن والی ہے. سمیع رحمان صاحب تو جو میرے ول کرو تے اللہ فرمائے گا میرے بندے حدیث آندی رب دامن وچ لے لے گا. دامن وچ دامن کی ہوندا ہے پردہ ہی ہوندا ہے نا. تے میرے پیغمبر فرماندے نے اللہ فرمائے گا میرے بندے نیڑے ہو جا مینوں اے تے دس نہ تو آ وی گناہ کیتا سی تو اے بھی کیتا سی تو اے بھی کیتا سی تو فلاں بھی جرم کیتا ہے تے بندہ ڈردا ڈردا رب دے سامنے ہاں ہاں کری جائے گا یا اللہ بالکل کیتا سی. تو چوری بھی کیتی سی یا اللہ چوری بھی کیتی سی. تو بدکاری بھی کیتی سی یا اللہ میں بے حیائی بھی کردا رہا. او نمازاں جو بھی وعدہ گھاٹا کیتا ہی وعدہ گھاٹا نمازاں جی میں نمازاں دے اندر بھی اللہ منائی جائے گا تے بندہ رب دے سامنے منی جائے گا. او کنا عجیب منظر ہوئے گا جدو رب اپنے بندے نو اپنے دامن دے اندر لے لوے گا. اے بھی رب دی ایک رحمت تے رب دا پیار ہے. تے اللہ فرماندے نے ہن میں تیرے نال دس کی کراں تے بندہ بالکل خاموش ہے بندہ بول نہیں سکے گا. او کیونکہ لوگ کوئی ایم پی ایم میں نے گل نہیں کر رہا اے ڈائریکٹر رب اپنے بندے نو خود دامن وچ لے کے گل کر رہا ہے. اللہ فرمائے گا ہن دس میرے بندے میں تیرے نال کی سلوک کراں تے بندہ خاموش ہے بالکل خاموش ہے. اللہ فرماتے نے تیرے سامنے فلاں میرا بندہ سی تے اون دے تو گناہ سنے سن جی بالکل سنے سن. تیرے سامنے فلاں بھی بندہ سی او دیاں بھی غلطیاں تیرے سامنے سن جی بالکل غلطیاں بالکل میں جاندا سا بندہ زناکار سی او بندہ بدکار سی فلانا بندہ جڑا سی او چور سی فلانا بندہ جڑا سی اون دے اندر اے بھی کمی سی اے بھی کمی سی. تے اللہ فرماتے نے میرے بندے تو انہاں دی تشہیر کیوں نہیں کیتی تو اس اپنے مسلمان بندے دے گناہ دی تشہیر مشہوری تے نہیں نہ کیتی نا جی نا میں چپ رہا وا اندر کمیاں ویکھ کے او دیاں کمیاں نو چھالیا نہیں او دی جناب عزت دا بیڑا گرک نہیں کیتا. اللہ فرماندے نے او میرے بندے جویں تو میرے بندیاں دے گناہاں تے پردے پا کے آ گیا ہے جاج میں تیرے گناہاں تے پردے پا کے تے جنت دا اعلان پیا کرنا وا. جاج میں بھی تیرے گناہاں تے پردے پا کے تے جنت دا اعلان کیتا ہے. اور سونیا یہ گل بڑی مشکل ہے جویں نبی پاک نے فرمایا بنی اسرائیلی قوم دے اندر ایک بندے دا واقعہ ہے. انہیں کہا کہ میرے بیٹے جدوں میں دنیا تو چلا جا جدوں میں دنیا تو جاواں
مینو جلا دے آجے، میری راکھ بنا کے اڑا دے آجے۔ حدیث آندی ہے اللہ دے پیغمبر فرماندے نے او دے بیٹیاں نے جدو بندہ مر گیا ہے او دی راہ انہوں اگ لائیے، او دے باپ دی وصیت دے مطابق انہاں باپ دی میت نو جلا دیتا ہے۔ بڑی مشہور حدیث ہے، تسی اگے بھی سنی ہے۔ میرے نبی فرماندے نے میں تہاڈی دل دی تازگی واسطے سناواں، جدوں انہوں اگ لا دتی او دی راکھ بن گئی ہے، او دی وصیت دے مطابق راکھ بھی ہواواں دے اندر اڑا دیتی گئی ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے رب تعالی نے اس راکھ نو جسم بنن دا آرڈر دے دیتا ہے۔ اللہ پاک نے اودیاں ہڈیاں نو جڑن دا آرڈر دے دیتا ہے۔ ہڈیاں اڑ پیاں نے، بندہ پورا جسم بن گیا ہے تے صحیح سلامت بندہ رب دے سامنے پیش ہو گیا ہے۔ جدو اللہ نے اپنی بارگاہ دے اندر پورا بندہ بنا کے اپنے سامنے پیش کر دیتا ہے، اللہ فرماندے نے دس میرے بندے تو انج کیوں کیتا کہ مینوں جلا دیو، میری راکھ بنا کے ہواواں چڑا دیو۔ یقین جانو میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں اپنے رب دی رحیمی تے قربان کر دیاں۔ آخے یا اللہ مینوں تیرے کول ڈر بڑا ہوندا سی، اللہ میں ساری زندگی گناہ کیتے سن تے میں تیرا سامنا نہیں سی کر سکدا، اللہ میں کمیاں کیتیاں سن تے مینوں تیری بارگاہ دے وچ ڈر بڑا ہوندا سی۔ اللہ سونے مینوں ڈر یہ نہ آندا سی کہ میں تیرا سامنا ہی نہیں سی کر سکدا۔ اللہ کمیاں تے غلطیاں تے گناہ جو اینے کر بیٹھا سا، ربا سونے میرا جسم تھار تھار کمبن لگ جاندا سی جدوں میں تیرے سامنے تیری بارگاہ اندر پیش ہون دا سوچدا سا۔ ربا سونے ہور میرے دل دے اندر کوئی گل نہیں سی، مینوں بھی پتہ ہے کہ راکھ بنانا گناہ ہے، مینوں پتہ جسم نو جلانا گناہ ہے، مینوں پتہ ہے سارا کام گناہ ہے، لیکن میں تیرے ڈر دی وجہ تو یہ سارا کام کیتا ہے۔ تے اللہ فرماندے اگر تو میرے کو ڈر کے کیتا ہے تے مینوں اپنی کبریائی دی قسم جا میں تینوں بھی معاف کر دیتا ہے۔ اللہ دی قسم بندہ رب والا آوے تے صحیح، آوے تے صحیح، ایویں بگانے بنے ہیں۔ کئی آندے نے مولوی جی اتنے گناہ کیتے نے رب نے سانو معاف ہی نہیں کرنا۔ اللہ جاندا کئیاں دی زبان چ سنے کہ رب نے سانو معاف ہی، اور سونے جڑا 100 قاتل نو معاف کر سکتا ہے وہ رب مینوں تینوں معاف نہیں کرے گا۔ وہ آ تے صحیح تہجد دا سواد لے تے صحیح، آ تے صحیح رب دے سامنے۔ اللہ جاندا ہے تے کئی مسلمان ایسے نے جنہاں نے سال ہو گئے نے جو ہاتھ چک کے رب دے سامنے دعا کیتی کوئی نہیں، سال ہی مہینے ہی لنگ گئے نے۔ ذرا گرے بانے نظر مارو کھا، سونا سونا چھڈو دھیان میرے ال کرو، دیکھو کھا سسی کنی کو دعا کرنے ہیں رب دے سامنے۔ کیا ساڈے چ عادت ہے کہ اسی رب دے ہاتھ چک کے منگیے؟ تسی ذرا ایمانداری نال اپنا محاسبہ کرو، میں اپنا کرنا سی کنی وار 24 گھنٹیاں اللہ دے سامنے ہاتھ چکنے ہیں تے گناہ پیر پیر تے، غلطی پیر پیر تے، کمیاں پیر پیر تے۔ اللہ جاندا جنیاں کمیاں نے اے تے سانو ساری زندگی گناہ دی نجات، گناہ بخشوان واسطے، توبہ واسطے ہاتھ چکے ہی رکھنے چاہیے نے۔ تے رب کہندا ہی رب کے رو پیا کر، اللہ چنگا ہاں یا مندا ہاں، اللہ آخر تیرا بندہ ہاں، اللہ میری معاف ہر ایک ایک خطا کر دے، تیری رحمت دی خیر جو مینوں عطا کر دے۔ تے رب کہندا ہی آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے کیوں بوئے غیراں دے جانا ہے۔ پڑھ لا الہ الا اللہ۔ ایک بی بی آئی انہیں چھوٹا جہا بچہ چکیا ہے تے میرے پیغمبر دے کول آ گئی ہے، کہندی ہے سونیا محبوبہ ایک مسئلہ تے دسو۔ فرمایا پوچھ بی بی میرے کول کی مسئلہ پوچھنا چاہنی ہے؟ کہ چھوٹا جہا میرا بچہ ہے تے میرا دل نہیں کردا کہ مینوں بچے نو اگ دے اندر سٹ دیاں۔ تے سونیا محبوبہ تسی کنج کہندے پئے ہو کہ بندہ جڑا وے او بندہ جس بندے دے نال رب 10 ماواں نال ود کے پیار کردا ہے۔ سونیا محبوبہ سمجھ نہیں آندی، تسی کہندے ہو رب ایک ماں نالوں وی 10 ماں، 2 نہیں 3 نہیں 4 نہیں 5 نہیں
10 मावां दा प्यार एक साइड ते रह जाए ते रब कल्ले दा प्यार एक साइड ते होवे, अल्लाह 10 मावां दे प्यार नालों भी वध के अल्लाह अपने बंदे नाल प्यार करदा है। जो रब जो इन्ना एक मां दा प्यार इजाजत नहीं देंदा कि एक मां दा ममता इजाजत नहीं देंदी कि अपने पुत्र नूं अग दे अंदर सुट दवे। जो 10 मावां दा इकट्ठा प्यार ते उस तों भी ज्यादा रब अपने बंदे नाल करदा है। सोहणिया समझ नहीं आंदी कि रब अपने बंदे नूं क़यामत नूं जहन्नम दी अग दे अंदर क्यों सुट दवेगा। ये गल सुन के ते मेरे नबी छम छम रोण लग पैंदे ने। मेरे महबूब पैगंबर दियां अखियां वस पैंदियां ने। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दियां अखां ज़ारो ज़ार आंसू जारी ने। फरमाया मेरे आ सोहणिया सहाबा नूं कहा गल सुनो बीबी गल सुन। मेरे पैगंबर फरमांदे ने ए होई बीबी तेरा पुत्र जवान हो जाए, जवान हो के तू इहदे खाने दा बंदोबस्त करनी है, इहदे पीण दा करनी है, इहदे रहन सहन दा इंतजाम करेगी, इहनूं घर ते मकान बना के देवेगी। ए होई पुत्र जवान हो के कवे नी अम्मा आ जड़ा तेरा सिर दा ताज ए मेरा अब्बा नहीं बल्कि फलां महल्ले दा बंदा मेरा बाप है। दस बीबी तेरे ते की गुजरनगियां। ते बीबी कहंदी है सोहणिया इहो जे पुत्र नूं मैं की करना जड़ी मेरी इज्जत दी हिफाजत ना कर सके। मैं उन्हों पुत्र ही नहीं मनदी जड़ा मेरी इज्जत ते दाग लावे। ते मेरे आका फरमांदे ने नी बीबी जे एक मां दी ममता अपनी गैरत बर्दाश्त नहीं करदी, एक गैरत ते बेगैरती दा जुमला बर्दाश्त नहीं करदी ते रब अपने बंदे दा बेगैरती वाला जुमला किंज बर्दाश्त करेगा। जदों बंदा कहंदा या अल्लाह तू भी देना ते फलाना भी देंदा है, तू भी पुत्र देना है ते फलाना ढेरी वाला ते कबर वाला भी मुंडा देंदा है। अल्लाह दे पैगंबर फरमांदे ने कि बीबी कोलों बेगैरती दा जुमला बर्दाश्त नहीं ते रब दे हां भी ये बेगैरती दा जुमला है। जड़ा जुमला बंदा बोलदा है या अल्लाह तू भी देना है ते फलाना भी। भाभी सुनी बरेलवी भरावो इधर तवज्जो। मैं अगे कहना इथों मिंबर दे उतों तबलीग किसी मसलक दी नहीं हुंदी, तबलीग रब दे कुरान दी है ते मुहम्मद दे फरमान दी है। एक दिन मरना तो है वे ना, और तुसी भी ते मैं असी रब दा मुंह वेखना कि कोई ना रब साडा वेखना आ वेखना मुंह मुन्ना कोई दाढ़ी मुन्ना गुस्सा ना करे। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर। मरना तो है वे मेरे सोने हो मरना। मैं किन्नी बार तुहानू शेर सुनावा ते इबरत दा निशान तुहाडे सामने रखा। अल्लाह जानदा है जे नहीं समझ आती ते अपने लाहौर दे कब्रस्तान वेख लवो। बड़े बड़े मुशरक भी सुते ने ते बड़े बड़े मुआयद भी सुते ने। देखो ना कब्रस्तान जिन्हां अल्लाह जानदा पैर रख रख के जमीन ते मर लग्या शर्म नहीं सी आंदी। अज मगरूरे भी पै ने ते अज अल्लाह दे आजिज भी पै ने, तकब्बर वाले भी पै ने ते गरूर वाले भी पै ने। ओ सदा ना बाग बुल बुल बोले ते सदा ना बाग बगारा। ओ सदा ना मापे हुसन जवानी ते सदा ना सोबत यारा। दुआ करो अल्लाह खात्मा बिल ईमान फरमाए। लो मैं कल मुकदी मुकामा बाबा जी शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी साहब दुआ करो अल्लाह उन्हां दी कबर जन्नत दा बाग बना दे। ते उन्हां बड़े प्यार नाल कहना क़यामत दा दिन होएगा ते क़यामत वाले दिन इंज मैं मोहम्मद हुसैन खड़ा होवांगा, इंज नबी पाक होणगे क़यामत वाले दिन हौजे कौसर दे। उन्हां तखय्युल पेश कीता नाल प्यार दे कोल बिठाण मैनू नाल प्यार दे। अल्लाह करे कि सानू भी नबी पाक इंजी प्यार नाल बिठाण नाल प्यार दे कोल बिठाण मैनू ते कहण हुसैन पी ते मैं पिलाण वाला। ओ ते बुझ गई ते ठंड पई विच सीने ते मुल प्याई कुरान सुनाण वाला। और सदा ना बाग बुल बुल बोले ते सदा ना बाग बहारा।
او سدانا ماپے حسن جوانی تے سدانا صحبت یاراں او بندیا جہان تے کرینا گمان ہوئے سدا نہیں رہنا ایتھے کسے بھی انسان ہوئے اجڑ گئیاں حویلیاں تے سنجیاں نے گلیاں او مالکاں نے قبر مالکاں نے کدے دیاں قبراں نے ملیاں او ایک دن ہونا تمہیں اوتھے میاں مہمان ہوئے بندیا جہان تے کرینا گمان ہوئے وامتاز الیوم ایھا المجرمون قیامت دا دن ہوئے گا اللہ مجرماں نو نیکاں دی صف وچوں الگ کرے گا جدوں الگ ہون گے اوتھے مجرم پھر وارے نیارے ہون گے اللہ دی قسم جنہاں نے رب نال شرک نہیں کیتا ہوئے گا انہاں دا بیڑا پار ہوئے گا ہاں بے نمازی دا انجام جڑا بے نماز بندے دا او امتحان قیامت والے دن اللہ اس دا سب تو پہلا لبے گا اللہ کو دعا کرو اللہ 5 ٹائم دی نماز پڑھن دی توفیق عطا فرمائے سبحان ربک اور میرے محترم حاجی عبدالقیوم صاحب الیکشن تے کھڑے نے اور تبلیغی نظام واسطے کھڑے نے دعائے وے کہ اللہ پاک انہاں نو کامیاب فرمائے اور دوسرے نمبر تے جننے تسی میرے ویر بیٹھے ہو میرے خیال جنازہ آیا ہاں جی بھائی جان دا کی نام ہے